اکثر لوک اعتراض کردے آ کہ مریم صفدر جدوں ہتھ پھڑدی، فیر اوہدا ہتھ ای نہیں چھڈدی۔ ایہہ ہینڈ ہگ کردی آ، اک ہتھ نال ہتھ پھڑدی، فیر دوسرا وی پھڑدی تے غور کردی بئی کنا مزے دا ہتھ ہیگا، باقی کی ہووے۔ تے اوہ گل ایہہ آ بئی کدی ترکی دے اردگان دا ہتھ پھڑدی، کدی عربیاں دا جا کے ہتھ پھڑدی، حالانکہ اوہ سارے ایہدے توں چھوٹے ہیگے۔ ایہہ تے ہیگی نانی، ایہنے تے پلاسٹک دا منہ لوایا ہویا تے اوہ پتہ نہیں چلدا۔ اصل چ گل ایہہ آ بئی ایہہ نانی نوں نا سچا پیار نہیں ملیا۔ ہاں، اودوں تے اوہدی جوانی پاٹ رہی سی تے اوہ فیر واہوا فوجی اوہدے قابو آیا تے اوہ فیر اوہدے نال کم تے چلایا ایہنے تے اوہ بلکہ اوہدے بدے ای لگ گیا، اوہنوں پٹھا ای پے گیا۔ پر گل ایہہ آ بئی آہ نانی دی نا سیٹسفیکشن ہوئی نہیں، اوہنوں سچا پیار ملیا نہیں۔ اوہ تے وقتی اوہنوں ابالا آیا سی، افارا سی اوہنوں، تے اودوں اوہدا فوجی اوہدے ہتھے چڑھ گیا، لیکن اوہنوں اوہدے توں سچا پیار نہیں ملیا۔